پشتوناسی پہ 2 اشارت پیش کریں گے. سب سے گزارش ہے کہ ہمارے ساتھ مل کر باواز بلند پڑھیں. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. واہ واہ سمر خیسا نبی سلطان دے. واہ واہ سمر خیسا نبی سلطان دے. واہ واہ سمر خیسا نبی سلطان دے. مرحبا نا ہنسی میرا نبی سلطان ہے. مرحبا کتنا ہنسی میرا نبی سلطان ہے. سلطان دے. اما عائشہ کے ہاتھ سے جس وقت سوئی کھو گئی. اما عائشہ کے ہاتھ سے جس وقت سوئی کھو گئی. مسکرائے آپ تو ہر چیز روشن ہو گئی. مسکرائے آپ تو ہر چیز روشن ہو گئی. چہرہ محبوب چہرہ محبوب سورجوں کی کون دے. واہ واہ سمر خیسا نبی سلطان دے. واہ واہ سمر خیسا نبی سلطان دے. کچھ سوچے جو چھپنی دے گت کڑ کا نام. سوچے جو چھپنی دے گت کڑ کا نام. ڈاکائی دیر میں سرور علام. ڈاکائی دیر میں سرور علام. جڑوں میں بیٹھے کڑیاں جڑوں میں بیٹھے کڑیاں محبوبہ تمہارا شان دے. واہ واہ تمہارا خیسا نبی سلطان دے. واہ واہ تمہارا خیسا نبی سلطان دے. انگلیاں کاٹی جنہوں نے حسن یوسف دیکھ کر. انگلیاں کاٹی جنہوں نے حسن یوسف دیکھ کر. دیکھنے کی آنکھ سے میرے نبی کو وہ اگر. دیکھنے کی آنکھ سے میرے نبی کو وہ اگر. پھیرنے کی دل پہ چھریاں پھیرنے کی دل پہ چھریاں یہ میرا ایمان ہے. واہ واہ سمر خیسا نبی سلطان دے. واہ واہ سمر خیسا نبی سلطان دے. مرحبا کتنا ہنسی میرا نبی سلطان ہے. تیرے روزے تے آوانے مدینے وچ رہن والیا. تیرے روزے تے آوانے مدینے وچ رہن والیا. جانی اکھ نال راوانے مدینے وچ رہن والیا. جانی اکھ نال راوانے مدینے وچ رہن والیا. جانی اکھ نال راوانے جانی اکھ نال راوانے مدینے وچ رہن والیا. تیرے روزے تے آوانے مدینے وچ رہن والیا. تیرے روزے تے آوانے مدینے وچ رہن والیا. لجپال صدا دے گل مندیاں نورا دے. لجپال صدا دے گل مندیاں نورا دے.
صدقہ حسنین بابا میں مدینے وچ رہن والیا صدقہ حسنین بابا میں مدینے وچ رہن والیا جد وقت نظام ہووے بس تیری نگاہ ہووے جد وقت نظام ہووے جد وقت نظام ہووے بس تیری نگاہ ہووے تیرا امتی صداواں میں مدینے وچ رہن والیا تیرا امتی صداواں مدینے وچ رہن والیا وچ قبر دے آ جانا لگیاں توڑ نبھا جانا وچ قبر دے آ جانا وچ قبر دے آ جانا لگیاں توڑ نبھا جانا تیرا دیدار بابا مدینے وچ رہن والیا تیرا دیدار پاواں میں مدینے وچ رہن والیا صدقہ شان کریمی دا گھر میں رکھنا نعیمی دا صدقہ شان کریمی دا گھر میں رکھنا نعیمی دا صدقہ شان کریمی دا صدقہ شان کریمی دا برم رکھنا نعیمی دا تیریاں نعتاں سناواں میں مدینے وچ رہن والیا تیریاں نعتاں سناواں میں مدینے ماشاءاللہ ہمارے قرب و اذہان